علیہ الصلوۃ والسلام نے فرمایا میری نگاہ چلدی چلدی جہنم دے اندر ہے. آقا کریم علیہ السلام فرماتے نے عذابات جہنم دے ملاحظہ کر رہے ہیں, طرح طرح دے عذابات ہو رہے ہیں, کیونکہ اللہ دا قرآن ہے ان بطش ربک لشدید. اللہ دا قرآن فرماندا ہے رب دی پکڑ بڑی تکڑی ہے, اللہ دا عذاب شدید ہے. اللہ دے عذاب تو ڈر جاؤ. جدو اللہ پکڑن دے آوے فرعون جیسیاں نو سارا بنی لین دیندا, نمرود جیسیاں نو اللہ کریم کما کے رکھ دیندا ہے. اللہ قربان جاواں حبیب خدا امام الانبیاء مازاغ دے کاجل والے نبی فرماندے نے میں جناب معراج دی رات میں کی تکیا جہنم دے وچ میری نگاہ پہنچی ہے. میں ویکھیا جہنم دے وچ ایک جماعت انج دے لوگ بھی میں تکے نے جنہاں نو فرشتیاں نے لٹایا ہویا وے, لٹا کے انہاں دے سراں تے پتھر دے بنے ہتھوڑے چلاندے پے نے, پتھر بڑے بڑے انہاں دے سراں تے مارے جا رہے نے. امام الانبیاء علیہ السلام فرماندے نے انہاں دے سر پھٹ جاندے نے, پیپ تے ریشہ وچوں جاری ہوندا ہے, پیپ تے ریشہ وچوں نکلدا وے. امام الانبیاء علیہ السلام فرماندے نے اللہ دی قدرت پھر او سر صحیح ہو جاندے نے, پھر سر جڑے نے سلامت ہو سے اسے طریقے نال بن جاندے نے, سلامت ہو جاندے نے, سر صحیح ہو جاندے نے. امام الانبیاء علیہ السلام فرماندے نے پھر پتھر ماریا جاندا ہے, پھر سر ریزہ ریزہ ہو جاندے نے. امام الانبیاء علیہ السلام فرماندے نے متعدد مرتبہ عمل میں تکیا, میں فرمایا جبریل کون لوگ نے, جاننا ہے کون لوگ نے. عرض کیتی مدینے دیا تاجدارا ودوہا دے چہرے والے سونے آئے تیرا کلمہ پڑھن والے او بد نصیب نے, دکان تے بیٹھے نے, مکان چ بیٹھے نے, بازار چ نے, یاراں بیلیاں چ بیٹھے نے, مؤذن اذان پیا پڑھدا ہے اللہ اکبر اللہ اکبر حی علی الصلاۃ حی علی الفلاح, آوازاں مؤذن دیندا پیا وے پر اے بندہ ٹس تو مس نہیں ہویا, اپنی جگہ تے بیٹھا رہیا وے, نماز نہیں پڑھی. امام الانبیاء دی بارگاہ جبریل عرض کردے نے سونیا جنہاں دے سراں تے پتھر مار کے ریزہ ریزہ سر کیتا جاندا ہے, سر پھٹ جاندا ہے, سر جڑا ہے او دے اندروں پیپ تے ریشہ جڑا ہے جاری ہو جاندا ہے نہر دی طرح. سونیا اے تیری امت دے بد نصیب او لوگ نے جڑے نماز دی پرواہ نہیں سن کردے, کہندے سن جی ویکھی جائے گی ویکھی جائے گی, جدو ویلا آئے گا یہ مولویاں دیاں گلاں نے چھڈو جی کو نہیں ویکھی جائے گی. بھئی ادوں ویکھی جائے گی جدو تیریاں اکھاں بند ہون گیاں, اپنے کپڑے بھی آپ نہیں اتار سکے گا. کیا ادوں ویکھی جائے گی جدو تیرے کپڑیاں نو یہ اتارن لگن دے پر اترن گے نہیں, کینچی پھڑ کے کٹیا جائے گا تیرا کرتا, کینچی پھڑ کے تیرا جناب بنین نو کٹیا جائے گا, تیرے بازوਆਂ نو کٹ کے اے بازوਆਂ نو جناب والا کپڑے نو کٹ کے تیرے بازو باہر کڈے جان گے, ادوں ویکھی جائے گی. کیا ادوں ویکھی جائے گی جدوں اپنے سر تے پانی دا بھی جناب والا ایک پانی دا برتن بھر کے بھی نہ پا سکے ہو, ادوں ویکھی جائے گی جدوں تینوں پھٹے تے لٹایا اور جناب پھٹے تے لٹا کے آخری غسل دین لگے, اس ویلے تیرے کو پاسا بھی نہیں پرتیا جانا. کیا ادوں ویکھی جائے گی ادوں ویکھی جائے گی جدوں تو انہاں بازاراں چ چل پھر کے آن والا ہے, پر وہ ویلا آئے گا جدو تیری چار پائی نو انج چار بندے کندھا دے کے تینو قبر تک لے جان گے, ادوں ویکھی جائے گی. نہ انج نہ کر بندیاں نالوں اے منجی چنگی تے جڑی قبراں تک اوے لے جا اوے منجی چنگی تے جڑی قبراں تک لے جا اوے اوے منجی نالوں اے قبر جے چنگی تے جڑی مویاں نو گل لاوے. اللہ اکبر.
ادوں ویکھی جائے گی جدو اپنے آپ غسل کرن دے قابل نہ رہو، تینوں کفن کوئی پہنائے گا، غسل کوئی دے گا، تیرا جنازہ پڑھن واسطے ساری جماعت جائے گی، اگے تو ٹر کے جاندا رہو، اج جا نہیں سکدا، ٹر نہیں سکدا، تینوں موڈیاں تے اٹھا کے، اوے تینوں موڈیاں تے چک لے جاون گے، تینوں موڈیاں تے چک لے جاون گے، ایک سے ٹوئے وچ سٹ آون گے، تیرے گھر وچ عیش مناون گے، تیرے گھر وچ عیش مناون گے، تو آیا آیا نہ آیا۔ اج بندہ ایڈا دلیر بنیا خدا دی قسم، آندا ہے کہ ویکھی جائے گی، او ویکھ لان گے آ جہان مٹھا اگلا کنے ڈٹھا، کیا ادوں ویکھی جائے گی جدو تیرا قبر دے وچ جناب تینوں اتاریا جا رہا وے، تیرے رشتہ دار کوئی لک تو پھڑدا ہے، کوئی پیراں تو پھڑدا ہے، کوئی جناب سر تو پھڑدا ہے، قبر وچ اتار دے پے نے، ادوں ویکھی جائے گی، سارے آکھن گے بھی یہ دا چہرہ کعبے ال کر دیو، ادوں ویکھی جائے گی کہ جدوں انج سر بھی تیرا نہ گھمن دے قابل رہا، تیرے وچ اتنی سکت نہیں رہنی کہ تو اپنا سر انج پھیر کے کعبے وال ویکھ لویں، کیڑی آکر تے مغروری چ پھردا ہے بندہ، میرے جا چودھری کونی، چیما کونی، چٹھا کونی، نہ ساریاں وڈیائیاں اس مالک واسطے، اس رب دی ذات اور اس محبوب خدا امام الانبیاء رب دی عطا نال ساریاں وڈیائیاں میرے نبی مصطفیٰ جان رحمت واسطے۔ تو عزیزان کرام